بہہ، بہہ، چڑھن والی گل کرو، شاباش۔ آیو وی، آیو، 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 آیو۔ او کدھر چڑھ گیا توں؟ ہاں جی؟ چلا دے۔ کی ہویا وا؟ گھوڑے تے ہوٹے لینا میں، چلا دے۔ اکھاں نظر آؤندا تہانوں؟ نظر ہی آ۔ اونٹ تے بہہ گئے تسیں۔ گھوڑے تے بہنا سی؟ گھوڑے تے ہوٹے۔ کیہڑا گھوڑا لینا تسیں؟ دوسرا، پنج چھ قسم دے گھوڑے اپنے کول آ۔ کیہڑی نسل دے آ؟ ساہیوال دا، ولایتی، دیسی، دھنی دا وی گھوڑا ہیگا اپنے کول اچھے کوالٹی دا۔ انڈیاں دا حساب دسن ڈیا واں۔ اوئے نہیں بھائی، گھوڑے اپنے کول بڑیاں قسماں دے گھوڑے بہت۔ کیہڑا گھوڑا وا؟ ہاں جی، ایہنوں لون وی دتا وا ایہدا۔ ہتھ دینی منہ تے، مالک ہوں گا، گھر ہوں گا، ایہنے وڈھ دینی آ۔ جانور دا کی اعتبار آ جی؟ آ جی جانور اپنے کول نا۔ او چھڑ مار دینی اوہنے یار۔ بھا کدھر دی توں لیا لنگھن، لت مار کے نے تیرے دند کڈھ دینے تیرے، جیہڑے ہیگے چار کو۔ چھڑ مار دوں گا ای۔ او آہو، کی اعتبار ہوندا جانور دا؟ جانور دا ایتھے مالک نوں نہیں معاف کردے ہیگے اوہ۔ اوہ نا میں چھوٹا ہوندا سی نا تے مینوں بہت شوق سی گھوڑیاں دے اتے ہوٹے لین دا۔ نکے ہوندے نے مینوں کتے نا گھوڑا ویکھنا۔ ہاں جی۔ اودوں کتے گھوڑا جانا نا، اونی دیر تائیں ویکھدے رہنا، کنی دیر تائیں اوہنے کتے چل نہیں جانا۔ تے اج گھوڑا مینوں وکھیا نا تے میں اپنی گڈی روک کے آیا، میں کہیا گھوڑے تے ہوٹا لے کے آؤنا۔ اچھا۔ تے توں چلا دے۔ او کداں چلا داں؟ چلا دے ایہنوں۔ کی، او کی بھائی ہلے نہیں، مصالحہ کھادا وا، کچھ گھوڑے اسیں اوہ لائے آ، اوہ پالے، کچھ گھوڑے اسیں اوہ بنھے آ، اوہ تیار کرنے آ ہلے۔ اوہ گھاہ کھا رہے آ؟ اوہ نا تیار گھاہ کھا رہے، بھکھے سی سویر دے۔ آہ گھوڑے نوں مصالحہ وی دے دتا وا، پانی شانی پایا وا، ایہناں ادھے گھنٹے تک چلنا وا۔ ایہہ ادھے گھنٹے بعد چلنا وا؟ ہاں جی۔ ایہہ مصالحہ دتا اے؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ کی، ایہہ مینوں دس، ایہہ گھوڑا وا کیہڑا؟ ایہہ ریس تے صحیح رہو گا جے میں تہاڈے کول لے لاں تے ریس لاؤنے آں؟ ساڈے محلے بھائی ریساں بہت لادیاں گھوڑیاں دیاں۔ پنڈ چ ای؟ پنڈ چ بہت ریس لادی اے، کندھاں تے چلاؤندی عوام گھوڑے۔ کندھاں تے؟ توں چلا دے ایہنوں، چلا دے۔ اوہ دوسرے ہوندے ایہنوں نا گھما دینا ایں کر کے نا، جانی کہ برابر ہو جائے اینوں سپیڈ دے وچ۔ عوام جدوں کھلو جائے نا، اودوں پتہ لگے بھئی ایہہ تے گھوڑے سی، نہیں تے اوداں پتہ نہ لگے گولیاں نوں چلے۔ میں سپیڈ چ گھوڑے تے بہت، میں کیہڑا سپیڈ چ جاندا۔ چلا دے۔ او بھائی چلا کداں دئیے، وزن نہیں پورا ہیگا، اودھر بنے کوئی آؤ سواری تے فیر وا۔ توں چلا دے، میرے کول لا دے یار، چلا دے۔ او بھا کیوں نا ساہ گھٹیا تے بھوئیں اتر توں آن تے اتے چڑھ کے توں گلاں کری جانا میرے نال۔ ایہہ نہیں، ایداں نہیں بہن دیندے ہیگے۔ توں رنگ کیتا وا، کیوں نہیں بہن دینے ہیگا؟ ایہہ گھوڑا نا دراصل اوہ سواریاں آئیاں نا۔ اوہ ویکھ لو، ہور نسل دے گھوڑے اپنے کول۔ میں شیر تے نہیں بہنا، شیر توں مینوں بہت ڈر لگدا۔ فیر شیر نا آپاں۔ او بھائی، شیر آ۔ شیر دے منہ چ ہتھ دین ڈیا واں۔ او نہیں، ایہہ نا پے جاندے نہیں گے ہیگے۔ پیندے نہیں گے؟ شکار کردے پیندے نہیں گے۔ آہ ویکھو نا لتاں بنھیاں ایہناں دیاں، آہ ویکھو۔ او بھائی، ایہہ جانور دا کوئی پتہ نہیں کہ ایہنے منہ چ ہتھ پا لینا وا۔ نہیں، لتاں بنھیاں ایہناں دیاں۔ آہ گھوڑا ویکھو تسیں، آہ راکھی گھوڑا وا، بڑا نسلی گھوڑا وا، کوالٹی دا گھوڑا ای اوئے۔ ایہدی تاں چھاتی پاٹی آ۔ جی؟ ایہہ زخمی آ اگوں۔ اوئے اک دن نا بھائی ایہہ ریس تے جا رہیا، ریس تے جا رہیا، کوئی بریک نہیں لگی، سدھا کندھ چ وجیا، ایہدی چھاتی پاٹ گئی، ایہدا چوڑا ٹٹ گیا۔ ایہہ نا ایہہ زخمی، ایتھے نہیں میں بہنا۔ او بڑی اچھا اے، بریک نہیں لاؤندا ایہہ، تسیں کہہ رہے نا جاوے اڈدا ای۔ او جائے گولی طرح جاوے، تسیں کہہ رہے سیگے نا۔ نہیں، ایہہ تاں اوہ آ۔ کڈھے ہوندے آ۔ ہاں جی۔ او، ایہہ سپ وا، ایہہ دند کڈھے آ، لے لوں داڑھ، انگلی تیری بھن دوں فیر۔ بھائی، جانور دا کوئی، اوئے، اسیں وی رکھے آ، کجھ نہیں کہندے اسیں، اوہدے کن کھچی جائی دے آ، ایں کر کے اکھ چ انگلی مار دئی دی آ۔ اکھ چ کڈھنی اوہدی یار۔ اوہدے منہ چ وی ہتھ دے دئی دا۔ اوئے، ایہنے دے دینا۔ واقعی لاتا ای۔ لاتا دند نا، میں اودوں وی کہن ڈیا بھئی ہٹ جا۔ ایہہ ویکھ لو، چھاتی پاٹی آ، سوا دیندے چھاتی ایہدی۔ توں مینوں نا ایہہ گھوڑیاں توں ویسے نہیں، گھوڑے نے اوہنے دند لاتے مینوں، اونٹ تے وی اٹھا دتے۔ ہاں جی۔ کیمل آ بھائی ایہہ۔ جیہڑی ایہدی ایتھے ہوندی آ، اوہ جیہڑی تانہہ نوں جاندی ہوندی آ اونٹ دے لک دے وچ۔ ایہہ لہائی آ۔ ویچتی اوہ لا۔ ایہہ نا اودوں گاہک آئے تے کوئی نا لہندے ایتھے کٹا دتی فیر۔ اتے سامان نہیں ٹکدا۔ نہیں، سامان نہیں ٹکدا، اس کر کے میں لہا دتی سیگی۔ تے ایہہ اونٹ آ بھائی ایہہ۔ ایہہ اونٹ آ نا، ایہہ کلا لاہ کے نا، سارے لاہ دے لاگے، سارے لاہ کے کلے نوں، ایہہ کلے دے اتے میں بہنا وا۔ توں چلا دیں۔ کلے دے توں تھلے رکھ نا، کلے تے کداں بہہ جانا تسیں؟ ایہہ چلا دینا توں سپیڈ چ۔ اونٹ تے نہیں چڑھیا جاندا ہوندا یار، کداں چڑھ جوں توں، اینا اچا اونٹ آ توں۔ بھج کے چڑھنا پیندا۔ ایہنوں بٹھاؤنا پیندا وا، بھج کے چڑھنا پیندا جاں۔ ایہنوں بٹھا دے تے میں بہہ جوں گا، ایہنوں کہیں اٹھ۔ ہاں، ہچ، ہچ، ہچ۔ او بھائی، اشارے نال بہندا ہوندا وا اونٹ۔ اوئے، بہت اچھی نسل آ، لیکن ایہہ مالک دی نہیں مندی، تیری نہیں ایہنے مننی، ایہنوں میں کہنا وا۔ ہاں جی۔ ایہدی تے جیبھ باہر آئی اے۔ آہ ویکھ۔ اوئے۔ پیندا وا۔ ایہدی تے آہ جیبھ باہر آئی آ، آہ ویکھ۔ ایہہ نا پیندا ای اوہ۔ پیا تے ہے نئیں۔ تینوں کتھوں پینا اوہنے؟ توں اوہنوں پین آ وا تے۔ چلو بھا جی۔ تسیں اوہ اونٹھ، اوہ پا اونٹھ۔ لین لگا تے توں چلا دے، ٹھیک آ؟ ہن میں، ہاں جی، لے کے جانا ایہدے تے جھوٹے، ہن لے کے جانا میں، جو مرضی ہو جائے۔ کداں بہی دا وا؟ بہن کداں آ؟ موٹر سائیکل تے بہہ گیا۔ نمبر 1 سائیڈ تے بیٹھو، میں کچھ ہوندا اے۔ اوہ اودھر چل جاندا۔ اک دن جا رہیا سیگا، مینوں غصہ چڑھیا، میں ماری پرین ایہدے، اوہ پرین آرسی آ دے لگ گئی ایتھے گھوڑے دے۔ چواڑے دا پاڑا کھولیا، توں ٹانکے لوا لینے سی۔ ٹانکے لوائے سی، آوے نا، فیر کھل گئے، اوہو جیہے نئیں سوت اے۔ ایہہ نئیں بھائی، بندہ تسیں مینوں ٹھیک لگیا، پنگھوڑے پنگھاڑے اور ٹرین شرین اپنا ای سامان سارا، تے تسیں دسو۔ گھوڑے تے بہا کے جھوٹا نئیں دینا۔ ایہدیاں کھریاں لواؤن والیاں وا بھائی، ایہہ پکی تے نئیں چل سکدا ایہہ۔ کھریاں لواؤن والیاں ایہدیاں؟ کھریاں لواؤن والیاں ایہدیاں۔ اوہدیاں اکھاں چ انگلاں مارن ڈیا توں۔ پر ایہہ کچھ نئیں کہندا ویسے نا۔ چلو بھائی، تسیں نئیں چلاؤنا تے نہ چلاؤ، فیر میں چلدا واں۔ او نئیں، جانا تسیں کتھے؟ گل تاں سنو میری۔